انہاں بندیاں توں میں حیران تے پریشان ہاں۔ انہاں نوں کمی پیشی وی کسے شے دی نہیں، لیکن انہاں نوں ایہہ وی نہیں پتا بھئی اسی ٹائم تے ایہہ کم کرنا ہے یا نہیں کرنا۔ ایہہ پتا نہیں چاہندے کی ہن بندے۔ پیسہ وی انہاں نوں میں کھلا دیندی پئی ہاں، گل بات وی انہاں نال کھلی ڈلی ہے میری، لیکن مینوں تاں کجھ سمجھدے ہی نہیں۔ ممتاز او! ہاں جی میڈم جی۔ بڑا گھنٹہ ہو گیا تینوں حقہ بکھاون گیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ او ڈھلا ہی رہنا، ایدے منجی تے آ کے مارو، منجی تے بہو۔ تھلے بہہ جانے۔ نہیں، تھلے نہ بیٹھے کرو، میرے دل تے چڑھ کے بیٹھے کرو۔ میڈم جی، ایہہ گلاں تے تہاڈیاں کھاندیاں نے سانوں۔ ہاں۔ جیہڑا تسی اتنا پیار سانوں دیندے ہو، حقیقت ہے سانوں او ستیاں وی یاد رہندے ہو تسی۔ اللہ پاک تہاڈی زندگی کرے، تہانوں کسے شے دی کمی پیشی کوئی نہیں دتی ہوئی۔ جتنے جوگی میں ہاں نا، میں تہاڈے دم نال ہاں تے تسی میرے دم نال ہو۔ تے بلو کدے گیا ہے؟ بلو ایتھے گیا ہے دودھ لون۔ میڈم جی، انج اک ایہہ پہلا شخص ہے جیہڑا تہانوں ویکھیا، بڑی بڑی جگہ تے کم کیتے، لیکن تسی اپنے او جویں آہندے نا، کدی صرفہ ہی نہیں کیتا۔ کدی آہندے او شے لے آؤ، او شے لے آؤ، کوئی شے مکن ہی نہیں دیندے۔ روزی رب دینی ہے، سمجھ آئی ہے نا؟ جی۔ تے مرنا آکڑ کے ہر کسے۔ تے جتنی دیر میرے ساہ ہن، میرا تاں ایہو ہی حساب کتاب ہے کہ کھلا کھاؤ تے کھلا پیو، ٹینشن ہی کائے نہیں۔ ایویں ویہلا جیہڑا ہتھ گھٹ کے رکھنا ہوندا ہے، اوندا کیہڑا فائدہ ہوندا ہے؟ نالے غریباں مسکیناں نوں بندہ کھواوے پیواوے نا، جی۔ تے اللہ پاک رزق وچ برکت پیندا ہے۔ نالے تسی اپنی قسمت آپ لے کے آئے ہوئے ہو تے اپنی قسمت کھاندے ودے ہو۔ جی ہاں، بالکل۔ میڈم جی، ہر بندہ ایہہ سوچے نا، تے میں آہنا او کوئی دکھی رہوے ہی نہ، ہر کوئی سکھی وسے۔ لیکن ایہہ گلاں سوچدا ہی کوئی نہیں بندہ۔ بس کوئی نہیں سوچدا۔ تے انج کرو بھئی، اک تاں بیٹھک دی وی صفائی کر چا۔ اچھا جی۔ تے دوآ جیہڑا ہے نا، او آسو کوئی نہیں آیا؟ آسو؟ ہاں۔ آسو آ فون کیتا بھئی میں آمدا پیا، مینوں کوئی ضروری کم آ، ہے او آون والا ہنے۔ اک تاں اس لعنتی نوں اتنے کم پمدے ہن، اتنے کم پمدے ہن، بھئی ایندی اک توں دوئی چھٹی، اک توں دوئی چھٹی، اک توں دوئی چھٹی۔ لعنت پیا جمدا، ایندے نال میں آپ گل کردی ہاں۔ میڈم جی، اسی تاں ڈردے تہانوں آہندے نہیں، لیکن تساں بہوں سر تے چڑھا چھڈیا اونوں۔ پتہ نہیں کی وجہ ہے، او کیہڑی گلاں تے او جویں آہندے نے اڈدا ودا ہے، سمجھ نہیں لگدی۔ ایہہ گلاں میریاں اپنیاں نو۔ چلو۔ تے ایہہ میں آپے کر لیساں۔ اچھا جی۔ تسی میرے استاد نہ بنے کرو۔ تے جا اندوں کم۔ اے آ گیا جی۔ کی حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو جی؟ لا ہن۔ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ بہو تسی تے میں جاندا۔ لگ گیا ٹائم آون دا؟ ہاں، ہور سناؤ؟ الحمدللہ، اللہ دا شکر۔ توں سنا، دند کیوں کڈھدا ودا ہے اج؟ خیر ہے؟ کم آہی اک نکا جیہا تہاڈے نال اج مینوں۔ حکم کر۔ میں اتھے جانا ہے، اک شادی نکی جیہی دوست دی۔ پیسے چاہیدے ہن تھوڑے جیہے۔ تے ڈر کے کیوں منگدا پیا ہے؟ پیسے کتنے کو چاہیدے نے تینوں؟ تھوڑیاں توں مراد؟ 10,000 روپیہ۔ میری گل سن، 10,000 تاں ہالے کوئی نہیں، تینوں پتہ ہے، 26 27 تیکر تاں اونج ہی بھکھے ہوندے آں۔ تے باقی ایہہ ہے کہ 5,000 دا جیہڑا نا ارینج میں تینوں کر دیساں، ٹینشن نہ لو۔ تے 5000 نال جے نہ سرے تاں مڑ؟ الا کوئی کر لیندے آں۔ ممتاز نوں میں آکھیا بھئی کمرے دی صفائی کر۔ تے او جا کے توں وی اوندے نال ہتھ ونڈا جا یار۔ او تاں اٹھی بہو۔ صحیح۔ صحیح دا کی ہے؟ پیسے نوں لیندا۔ صحیح دا۔ پیسے لیندا تاں او ہن کردا پیا صفائی ملا۔ تے توں وی وگ جا، جا کے اندر بفٹ چلا لا۔ جے ڈھیر ہور کوئی کم، ہاں، کنجراں والا کم لازمی کریں۔ او میں کردا جا۔ کنجراں والا کم توں خوش ہو کے کردا ہے۔ آ جلدی جلدی صفائی کرے آئے، کوئی آ جا بند ہے۔ مڑ اے نہ ہووے بھئی گندگی وچ بوانا پوے ملک نوں۔ توبہ ہے، ہن کدی بلال آ گیا تاں۔ میری تاں قسمت ہی سڑ گئی ہے۔ اس ٹائم کیڈا چنگا ہوندا ہے تے مٹھا ہوندا ہے، شادی ہو گئی ہے تے ہن اینوں کسے گل دا خیال ہی کوئی نہیں۔ بندہ کھاون توں ذلیل ہو گیا، نہ کردا پیا، نہ کمیندا پیا، نہ کشا لیامدا پیا۔ بندہ ہن کرے کی؟ کیہڑا میں منہ وکھانا پیکیاں نوں تے کیہڑے انہاں نوں میں الامے دیونے نے اس بندے دے؟ تھک کے آیا، کم کر کے آیا؟ ہاں، کر کے آیا۔ کڈھ دیواں رقم ساری؟ او تاں مینوں اگے ہی ایہہ امید ہے، توں میں رقم جیہڑی دینی ہے نا، مینوں پتہ ہے، کدی اس نکڑ تے تے کدی اس نکڑ تے۔ چنگا لا، میں کتا ہاں یا بندہ ہاں، کدی اس نکڑ تے کدی اس نکڑ تے؟ بکواس کرنی ہے تے۔ بندے والا کوئی کم کر لا نا، تینوں جو پتہ ہے میری سوانی ہے۔ چنگے کم کر کے آئی ہوئی ہے، تیرا پتہ نہیں وی اگ پانی دا۔ کی میں کر کے آئی ہوئی ہاں؟ کی کر کے؟ اس ٹائم تے تینوں میں بڑی مٹھی لگدی ہاں، ہن تاں تینوں میں کوڑی لگدی پئی ہاں نا۔ رن بنی ودی ہے توں۔ ہاں۔ تیرے مگر میں ہر شے نوں پچھاں کر چھڈیا۔ ہلا تے میں کیہڑی شے اگاں رکھی ہوئی، میں ہی اپنی ہر شے پچھاں کیتی ہے۔ ہاں۔ کیوں پچھاں کیتی ہے؟ اس ٹائم ایہہ گلاں کریا نا میرے نال، ہن کیوں کردا پیا؟ او سیل کریا۔ او سیل کریا۔ دماغ نہ خراب کر۔ اگے او مینوں او 3 لکھ والے ذلیل تے خوار کیتی کھلوتے نے۔ تے نہ چاویں آ، میرے تے احسان کیتا۔ تیرا مرنا کیتا تے تیرے نال جدوں شادی کیتی آ، اودوں قرضہ چایا۔ تے نہ کرے آ شادی، میں تیرے پیر نپے آن؟ کی ہے جی؟ ہاں، کی ہے جی؟ آکھیا ایو لے جا مینوں آ کے، لے جا مینوں آ کے۔ لے جا۔ سمجھ آئی ہے؟ اس ٹائم تاں تیرا وی نہ نا گزارا ہوندا، تاں آکھیا۔ تیرا ہوندا؟ نہیں نہ ہوندا۔ سارے خاندان نوں پچھاں نہ یو کر چھڈیا میرے مگر۔ ہن توں مینوں اے دس۔ جنہاں تینوں پال پوس کے وڈا کیتا، انہاں دا ہی لحاظ نہ یو کیتا۔ او تیرے مگر ہی تیرا ایں عشق ایں جاگیا پیا تے پیار جاگیا پیا۔ توں مینوں ہن ہک گل دا جواب دے، ہن مینوں کیہڑی گل دی سزا دیندا پیا توں؟ تینوں سزا دیندا پیا، توں انھی ہوئی ہوئی، تینوں دسدا کوئی نہیں۔ مینوں دسدا پیا، توں جیہڑے میرے نال چنگے کردا پیا نا، مینوں او دسدا پیا۔ میں ایتھے بھکھی بیٹھی رہندی آں، تینوں میرا کوئی خیال نہیں۔ کوئی خیال نہیں۔ جدوں تیرے پچھلیاں تیرا کوئی خیال نہیں تے مینوں مڑ کیہڑا خیال ہے؟ صحیح ہے، شاباش۔ او تیرے مگر ہی میرے سارے میتھوں دور ہو گئے نا۔ آ ذری وی کوئی نہیں دور ہوئے، توں جان کے کرینی، حرکتاں کرینی ہے، بے ایمان ہے توں اونج۔ او اللہ سوہنیا معاف کری، کیڈا بندے دی کوئی نہیں دور ہویا۔ ذری اک تینوں دکھ ہوندا تے بندے ودے ہوندے نے ایتھے، مگروں آ جاندے۔ او تے ہن انہاں منہ تے رکھنا، ہن کی آنا بھئی او آویں نہیں نا، میں مر جاواں تاں وی نہ آویں۔ نا، میرا جو ہتھ ہویا کھلوتا ہے تھوڑا جہا تنگ ہو، توں مینوں اے دس، توں انھی ہے، تینوں کوئی نہیں دسدا پیا۔ اے دس، 6 لکھ دا او ولی ودی ہے بہن تیری، آئے میرا پتر ہے، آئے میرا شاگرد ہے، آئے میرا پیو بنیا ہویا ہے، آئے میرا بھرا بنیا ہویا ہے۔ 6 لکھ نوں کھویندی بیٹھی ہے اوتھے۔ تے تیرے اندر وڑی نا، اندر اگاں کوٹھے چ، ہاں۔ تے دانیاں دے انبار چڑھے ہوئے نا۔ ساتھے کی ہے؟ اسی ہن ناشتے توں تنگ بیٹھے ہوئے ہاں۔ تینوں او نظر کوئی نہیں آندی پئی؟ ڈب کے مر جا، ہن اوندے کولوں منگدے اسی چنگے لگدے۔ بڈ کے توں مر، ملک کھاوے، کیوں کھاوے؟ او اسی نہیں کھا سکدے۔ تینوں شرم تے حیا کوئی نہیں آندا پیا، تینوں اگلی سوچ نہیں آندی پئی۔ ہن کی آنا ہے؟ او گل تاں سن، کی میں ہلکا ہاں، میں کرنٹ لگا ہویا۔ تے ہتھی جو پمدا بیٹھا ہے۔ ہتھی جو پمدا بیٹھا ہے۔ ہاں۔ پیار نال تینوں سمجھاؤں ہاں تے تاں تیرا ہتھ نپیا۔ ہلا۔ میری گل سنو، میں اوہ احمد شیر ہاں تے توں اوہ ثنا ہے، جیہڑے ہک دوئے توں ہک منٹ ہور پراں نہ سے رہندے، ہک دوئے دا خیال رکھدے آسے۔ توں مینوں اے دس، میتھوں ڈھوراں دی ہوندی ہے؟ ہن او آہندے نے آ کے ساڈا چھیڑ ڈھوراں دا، انہاں دے پٹھے کر، نہیں تاں اسی آمدے پئے آں تے اسی پولیس تینوں گھت دینی ہے تے ایں کر دینا تے فلان کر دینا۔ میتھوں ڈھوراں دیاں ہوندیاں نا؟ ہن مڑ میں کی کراں؟ میں 3 لکھ روپیہ دینا، میں کدوں لے آواں؟ توں مینوں اے دس۔ مڑ میں کدے وگ جاواں؟ وگ جا، ادھر جا اگاں کسے نال۔ چا گل جی نہ ہووے تاں میں کدے وگ جا۔ تو اس گل تے وی آمین کر چھڈنی ہے نا۔ تینوں میں اے آندا پیاں، ادے ہی وگ جانے آں، جیہڑا او ملک کھاندا ودا ہے، اسی ہوندے اپنے تاں ہاں نا۔ جے اسی چار دن اتھے رہ پیاسے تاں کی کو جاندا پیا؟ اے دس، ایتھے بھکھ وی تاں برداشت کردی پئی اے۔ میں اے آندا پیاں بھئی تینوں کوئی نہ کوئی میں اتھے کم لبھ لیساں گیا، کوئی پروگرام، کوئی جیہڑا کوئی اتھے بنیا، بنا لیساں گیا۔ اتھے دیہاڑی تے لبھ گیا، کوئی جیہڑا لبھدا ہویا میں کر لیساں۔ ہک واری تاں اتھے سر دے جاوی اللہ دے بندیا، کجھ وی نہیں ہوندا انہاں۔ ہلا انج کر، میری گل کروا نادیہ بہن نال میں۔ چگل رہنا ای، ساری زندگی چگل رہنی۔ ہن کی ہویا؟ توں گل کریسیں، ہاں۔ ویسے آمدے پئے آں تہاڈے رہن واسطے۔ او آکھسی ساڈے کول ایتھے واہ کائی نہیں تے ایتھے گنجائش کائی نہیں۔ مڑ؟ او انج نہیں آندی، اوندا دل ایڈا تھوڑا کوئی نہیں۔ توں رہن دے، چپ کر کے وگ جساں۔ اسی آکھساں، اسی تاں آئے آں ملن۔ تے ملدے ملدے مڑ تھرا کے وے رشکا دیساں، بھئی اسی تاں دو چار دن ایتھے ہی آں۔ دو چار دن دی بجائے مڑ 15 دن ہی رہ لے، کوئی نہیں مسئلہ ایڈا۔ تے او جیہڑے پچھوں بندے کھلوتے نا 3 لکھ والے، تھوڑا ہن او تاں مگروں لاہندے نا ہے، کر انہاں نوں کی پتہ کدے گئے نے تے کدے نہیں ہے۔ چلو ٹھیک ہے، چلیے مڑو۔ تیاری کر۔ چلو۔ شکر ہے اینوں عقل آ گیا چگل سوانی نوں۔ کدے اس گھتنی یار شاہ۔ مجو جا بھرا ہے نا۔ اساں ہی کھانی، ہور کہاں کھاونی؟ اے پتر نوں سمجھا، اللہ دا ناں ای۔ ساڈے بوہے تے کتا ہی کدی نہ آیا، تے ہن بندیاں دی تینوں پتہ بھئی ہک جاندا تے ہک آوندا ہے۔ اے بندے پتہ نہیں ساڈے نال کرو کی ہے۔ کم از کم 3 لکھ روپیہ چا چھڈے، او وی ساڈے اواڑ گواڑ بچے وی گھنٹے ساں دے بوہے تے چڑھے رہون۔ او کیویں انہاں نوں میں سمجھاواں؟ کی سمجھاواں انہاں نوں؟ توں بھوپی نہ بنی رکھ تے بھولی نہ بانو، تینوں پتہ سارا، صرف توں ایں لے دینی ہے۔ تے لے تیرے کم نہ آونے۔ اللہ دا ناں ای، انہوں سمجھا، نہیں تے میرے منہ چوں نا میرا اینڈ ہو گئے، کوئی غلط گل نہ نکل جاوے۔ کی کڈھنی اے غلط گل؟ اونوں پہلے سمجھا لاویں، اونوں پہلے ڈک لاویں۔ اس توں جو کم ہوندا ہی نہیں۔ ہیں؟ ایتھے میں آہندا کو گل، جیہڑا وی آکھنا کم، پانداں نوں وگ جا یا کدے ہی وگ جا، آکھنا میری بانہہ پیڑ اے، میری بانہہ توں نہیں ہوندا۔ ہن بانہہ توں کیویں ہو جاسی کم؟ او جو پیسے چا لے، او دینے کائن بھلا؟ دے لوے آ رل کے پیو پتر۔ اچھا، تے جا چکے نو۔ اچھا، اسی پیو پتر دیویے، توں صرف لے دیون تے ہیں، تے چوپڑا چاپڑی کرن تے ہیں۔ توں ونجایا ہی توں ہے، توں ہے ونجایا سمانی۔ صحیح ہو گیا، میں ہی ونجایا۔ وعلیکم السلام۔ امی، کی حال ہے؟ ٹھیک ہے میرا پتر، توں سنا؟ ابا ٹھیک ہے؟ ٹھیک ہاں۔ کیوں کھپدے بیٹھے ہو؟ کوئی نہیں کھپدے بیٹھے۔ میں اللہ معافی دے، تہاڈا کیہڑا نقصان کیتا ہویا؟ سلام وی نہیں دتا۔ آ اورے، چاہ پکا لئیے۔ کی حال ہے چاچا، ٹھیک ہو؟ ٹھیک ہے چھوہرے۔ جا امی نال چاہ پکا۔ امی صحیح طرح ملی نہیں ثنا نوں۔ کس تے ملنا سو؟ کوئی چنگا ہے تیرا؟ تے ہن کی ہو گیا؟ کوئی چنگا ہی ہونی۔ نہیں تے کی ہو گیا؟ چاہے جو پیسے تے انہاں نوں اپنا دسو۔ او جو میرے بوہے تے ڈھکے ہوندے نے، میں ایتھے کی لاں؟ جیہڑی گل میں تیرا، میں سربراہ، توں انہاں سدیونا یا میں سدیونا مڑ؟ سربراہ وے سزا ہے مینوں۔ جیہڑی گل تینوں میں سمجھائی نا، او کدی نہ توں اس تے کدی نہیں ذہن دتا۔ تے جیہڑی نہیں کرن والی، او کر توں کر وگئی نا۔ ہن میتھوں کم او نہیں ہوندا، ہن چھیڑ مال دا، میں ہن کیویں پٹھا باڑا کراں انہاں دا؟ کنجرا، تینوں آکھیا بھئی تینوں پیسے دی ضرورت ہی کائی نہ پونی، تینوں کدے ہتھ ہی نہ کرنا پونا، تینوں کسے کول منگنا ہی نہ پونا۔ میری گل تے توں آمدا نہ۔ بس اے ہو سکدا ہے بھئی توں مینوں سمجھایا ہووے تے میں اس تے عمل نہ کیتا ہووے۔ اس گاہ ہی نہیں اگوں گھتیا۔ بڑی ٹرائی کیتی ہے، بڑی کوشش کیتی ہے بھئی جیہڑی سونے دی چڑی ہے نا جینوئن، او میرے ہتھی آوے، لیکن نہیں آئی۔ مڑ آخر میں آکھیا سونے دی چڑی جیہڑی ہے نا، اوندے جیہڑے پر ہن، کوئی ہک ادھا پر ہی قابو کر لواں۔ مڑ اے تاں میرے ہتھی آئی ہے۔ دکھ ونوٹے تے چک توڈے نوں، سانوں تے اینوں لوڑ ہی کائی نہ ایندے نال گل کرن دی۔ اساں ڈائریکٹ کرنی ہے تے ہکا ہی گل ہے، ہکا ہی گل ہے، میری گل تاں سنے نا، ہکا ہی گل ہے۔ اوندی بہن نہیں، اینوں میں ذری کو تکلیف دیونی ہے تے اونوں اگ لگنی ہے تے بھجدی آمسی، سڑدی بلدی آمسی۔ جدوں اینوں بھکھیاں رکھیا نا تے اونوں پتہ لگا بھکھی بیٹھی ہے، راشن پانی وی دے جاسی، سارا کجھ دے جاسی۔ اوئے، اونوں کسے گل دی کمی نہیں، او سیدھے کیوں، او تاں سبزی نال ہن مڑ میں ہک ہور سوچ لئی اے گل ابا۔ تیرے کول تاں آیا میں کہ تینوں دساں۔ کی ہن کوئی نواں پھاہ گھتوں ہے؟ گھر نوں ماریا تالا۔ ہاں۔ جیہڑے 3 لکھ والے بیلی نے۔ ہاں۔ بھونک بھونک کے پچھاں جاسن نا۔ تے آپ میں کدے جاؤں، اساں دوواں نوں بھلا ایں کمیٹی ساڈی نکل آئی ہے۔ اودے بوہے تے جاؤ۔ نادیہ کول جاؤں گا۔ اونوں میں سمجھایا ہے پیار نال۔ ہاں۔ میں کہا، چغل رانا بھکھ تے مردی بیٹھی ہے۔ ہاں۔ تے میں وی مردا پیاں۔ ہن جتن تے کم نہیں ہے، چھیڑ ملخ دا ولی ودی ہے، ساہ کو جیسوں۔ جے اسی وی دو کھاون لگ گیا سے تاں چوکھا کوئی اللہ معافی دیوے۔ دریا چوں پانی دی پرندہ بھر لوے تاں مکدا پیا۔ ہن میری گل سنو۔ ہاں۔ او تے تیری گھر دی ہے نا۔ ہاں۔ لیکن اونوں وی پیار نال ڈیر رکھ، اور ظاہر ہے اوتھے رہنا ہی۔ تے کسے ڈھنگ نال رہنا ہی، ایویں نہ رہنا۔ توں چا ہتھ پھیرے نا مینوں تے دعا دے۔ سمجھ آئی ہے؟ جیڑا 3 لکھ ہے، تیرا پتر او وی انہاں ہتھوں بھرا کے نکلسی اتھوں۔ تے 10-15 دے جیڑے ہن، او تاں گئے کدے ہی نہیں، تے کوشش کرساں میں انہاں دے سرے ہی ہو جاواں، پکا پکا۔ ویکھی، ہور نہ کوئی نواں درول گھتی تے انج اے گل ہے جی، میں ہتھ پھیرے ہی نا، ہاں۔ انہاں دے اندروں ہتھ وگ گیا۔ تے میں تیرا پوترا، مڑ میں ناکام ہوواں تے میں پیو نوں گال کڈاونی ہے مڑ۔ ٹھیک ہے۔ کوئی چنگی خبر سنا۔ میں امی کول جاندا پیاں گا، جٹ ہوندی خیر میں۔ ہن اودوں آویں جدوں تیرا قرضہ فنش ہووے، یا جا ہی کوئی نہ۔ پہلا مشن ایہو ہے بے روٹی، کپڑا، جتی ساری اسے توں لواں۔ دوآ مشن اے ہے بے او جیڑا 3 لکھ ہے، بلیک میل کراں یا پیار نال یا ایموشنل بلیک میل کراں، او 3 لکھ میں اپنے سروں لاونا ہے تے انہاں دے سروں لواونا۔ چلو چنگا کیتا، اسے توں تہاڈی ماں تینوں بلیندی نہ پئی۔ او میں ہن جان دتی۔ ہن من گیا میں تیں دا پوترا، کدی کدی توں آہنا توں ہے ہی حرام دا۔ جدوں کر کے آندے ہوئی، اودوں میں تینوں حلال دا سمجھاں۔ اے چھوہر اچ عقل کوئی نہیں، پر ڈائریکٹ سدھا نادیہ نوں قائل کردا رہا۔ کیویں؟ اینوں میں آکھیا کی اے تے اس کیتا کی اے؟ اونوں گل گھتیا اس جی ساری زندگی مگروں نہیں لاہنا۔ مار گھتیا اس چھوہر ساں۔ اوئے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم، کی حال ہے آپی؟ میں وی ٹھیک ٹھاک، توں سنا؟ ٹھیک۔ بہو۔ بہو، بہو۔ نہیں، ایدے سراندی توں وڈی ہے ہن ساڈی۔ نہیں، ایتھے سراندی بہوے نا، نہیں بندہ اچھا لگدا۔ ایدے آ جا مڑ توں۔ بھاویں تیرا میرا رشتہ چھوٹا وی ہے نا، بھئی اے میری چھوٹی بہن ہے، لیکن تینوں میں عزت قدر یا تیری جاہ وڈیاں والی ہی رکھی ہوئی ہے، سمجھ آئی نا؟ شکریہ۔ تیری عمر دے لحاظ والی۔ ہور آپی سناؤ، طبیعت صحت ٹھیک، سارے ٹھیک ہو؟ ہاں، سارے ٹھیک ٹھاک۔ دو ترے واری آکھیو سو، میں ہاں تھوڑا بالا رُدھا ہویا۔ ٹائم تاں میرے کول کوئی نہ۔ اس آکھیا بھالی ہوراں نال دو دن رہ آونا میں، میرا دل کردا پیا۔ لے، تے تسی فون کرو آ۔ میں حیدر نوں گھلاں، مو حیدر تہانوں رلا لیاوے آ۔ او اس نوں میں آکھیا ای، اس آکھیا چلو آپے ہی وگ جانے۔ میں آکھیا نہیں، چلو۔ نہیں، او پتہ کی ہے، مڑ اسی تہانوں تنگ نہیں کیتا، مڑ ماڑی گل ہوندی ہے، پھر سو بڑیا چپ کیتی کر، آمن شیر، اے کیڑے کم ہن تے کیڑیاں گلاں؟ ہور توں سنا، ٹھیک ہے؟ ہاں جی آپی، ٹھیک آں، تسی آپ؟ مینوں تاں لگا جتی ہالے کائی نہیں سو لئی، میں لے دیتا، پر توں تاں پائی ودی ہے۔ ہاں، جتی لے کے دتی ہے سو۔ جتی لے کے دتی ہے، بس ایویں، دو دن اس آکھیا پئی میں رہنا ہے، تے میں کہا میں وی رہ لیساں، میں کیڑا کوئی نہ چیک کرنا ہے۔ نالے سارے دے ہو گئے، تسی چکر ہی کوئی نہیں لایا میرے ول، میں آکھیا میلے۔ تینوں پتہ ہے ثنا اس چیز دا کہ میرا پتر کم بہوں ہن۔ تے ٹائم ہی کوئی نوں لگدا گھروں باہر نکلن دا۔ میں سارا دن دمی اٹھیندی آں، شام تیکر ذلیل۔ اوئے آ بالا۔ اوئے آؤ جی۔ ٹھیک ہے؟ خیر ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ توں سنا چھورے؟ چنگی ٹائٹ ہے؟ بہو۔ او میں بیٹھا یار، تسی بہو۔ اور آ، بہو، کی ہوئے؟ اللہ، او گپ لیندے بیٹھے، چور دھپ تے بیٹھے۔ الا مڑ انج کرو، ایتھے بلو ودا ہونا ہے۔ ہاں۔ اونوں آکھو بھئی، جیڑا ہے نا دودھ، او تے بھج کے لے آوے چاہ بنائی۔ ٹینشن نہ لو، اتھے ہی آں، دو دن اسی ودے آں۔ اوہ، بڑا مرضی والا کیہو جی گلاں کرنا ہے مچے۔ تے بلو نوں میں ہن نہیں گھلیا دودھ واسطے، تو آیا کوئی نہیں ہن تک۔ نہیں، او اگے جیڑا دودھ جیڑا ہے لیاندا سو، او تے چاہ پک گئی ہے نا، تے اونوں آکھ انڈے وی لئی آوے تے دودھ وی لئی آوے۔ تے دودھ میں اونوں یارا چوکھڑا آکھیا، میں تھوڑا جیہا لے کے آ گیا۔ ہاں، او چاہ پک گئی ہے، پیچ وی گئی ہے۔ چلو آپی کوئی نہیں، منگا لینے آں۔ دودھ لگن لگ گیا۔ ہلا کوئی نہیں، خیر ہے، وسدے بوہے تے لوک۔ ہور سنا مچھیت ول ول۔ میں ٹھیک ہاں، تے ہن جے صحیح گل کردا پیا ہے حیدر۔ ہاں، کوئی بچیاں تے کنٹرول کرو یار۔ پرانے ایویں ویلے جیڑے ہوندے نے، بوہے تے بائی رکھنے، اے وی صحیح کہ نہیں ہوندے۔ کوئی گل نہیں، ہر کسے اپنی قسمت کھانی ہے۔ تسی سواݨی مرو۔ چلو ٹھیک ہے، میں جانا مڑ بلو نوں آنا دوبارہ لے آوندا دودھ، چھوری آئی بیٹھی ہے نا، مڑے کوئی چاہ شاہ پی لیسی گئی۔ اچھا ٹھیک ہے، جا۔ میں آکھیا اینوں، میں کہا توں دو دن اولامے چنگے پین دے لا لویں تے رہ آویں، کوئی نہیں۔ تے آپی سنا، کم شم صحیح چلدا پیا؟ الحمدللہ، مکدی ہی کاشا نہیں۔ شکر ہے اللہ بھائی، ہر کسے نوں دیوے۔ میں تاں بڑا نک ہویا ہویا، کم شم لبھدا کوئی نہیں پیا۔ قرضے آلیاں اتنا ذلیل کیتا ہویا ہے نا، او 3 لکھ روپیہ جیڑا چایا شادی دے ٹائم تے۔ تے تنگ تے تیری بہن نوں بہوں او آ کے نا تنگ کردے نو۔ پیسے عزت نال دیو، پیسے عزت نال دیو۔ بلال پوترو، جلدی جلدی انہاں واسطے نا اندر چاہ بنا میرا مانگا۔ جا، شاباش۔ تے اس کوئی نوں ناشتہ کیتا، کوئی بسکٹ شسکٹ وی لئی آویں آ۔ ہلا دودھ اندر رکھ۔ بسکٹ لیندے نے مارے۔ ہاں، ہلا ٹھیک ہے مڑ۔ چھوہر بہوں میرے سیانے نو، تے اج کل میرا ہی او کنجی دربار بنیا ہویا ہے۔ آئے چھوہر۔ ہاں، ایہو بلال۔ تے ہن بہن نکی آ گئی ہے تے میں وی آ گیا، کسے نوں کنجی بردار تے سارا کجھ بناون دی کوئی ضرورت نہیں۔ شادی توں پہلے تاں اے آ، لیکن جدوں مڑے دی شادی ہوئی ہے، ہن کدی اس کول ہوندے نے تے کدی حیدر کول ہوندے نے۔ تسی نا کسے تے یقین نہ کیتا کرو۔ میں جیڑا ہاں نا بندہ، میں اے چیزاں ساریاں سمجھدا۔ ایں پرائے بندے تے یقین نہیں کرنا چاہیدا۔ اسی تیرے اپنے آئے۔ جے آکھیں تاں اے سارے معاملات میں سنبھال سکدا، میں ویکھ وی سکدا۔ تیری بچت ہوسی گئی، نقصان تیرا نہ ہوسی گیا کسے گل دا۔ نہیں، نہیں، اے بندے میرے بڑے اعتبار آلے نے تے بڑے بھروسے آلے نے۔ انہاں تے مینوں بہت یقین ہے۔ تے باقی اے ہے کہ تسی بہو، میں اوندے کول چاہ بنوا لواں۔ انہاں بندیاں دی کائی نہیں، اے بندے میرے دم نال نے۔ اے دس ہن کیویں نک بوڑ کے تے باہر آیا، آ کے شرم آندا پیا مینوں۔ اینوں شرم کوئی نہیں آندا پیا، جیڑی پئی آندی ہے بندے میرے دم نال ہن تے فلان ہے۔ ایہو اے جیڑے کریندے ہوراں پر رکھے ہو سو، انج کردے ہونے، 1000 لے جاندے ہونے تے 200 دی شے لیندے ہوندے تے 800 کھا جاندے ہوندے۔ او کردے تاں انجے ہی ہن، تیرا چپ کر سندی ہے۔ ایہو کم میں نہیں ایتھے بہہ کے کر سکدا، توں وی ایتھے ہی رہویں۔ تے نال میں ایندے نال جویں اک ہوندا ہے بندہ۔ پتہ نہیں توں کیویں دا آمن شیر ہو گیا، مینوں تے تیری سمجھ نہیں آندی پئی۔ اچھا، گل رانا اے آ، ملوک پیدا۔ میں آندی پئی آں۔ ملوک۔ آپی کدھر جاواں؟ آئی، آئی بس۔ ملوک۔ سندی اے، چپ وی کر گیا کر۔ توں اوہدے بوہے تے بہہ کے آ گیا ہے نا۔ ٹھیک ہے نا؟ تیری مرضی نال آیا ہے تے میری مرضی نال ہن جاواں۔ ہلا ٹھیک ہے، میں آپی نال کوئی کم دھندا کروا لواں، توں بہو۔ کروا لا۔ چلو، سارا کم تاں ہو گیا، لکڑی ول وی انہاں نوں گھل چھڈیا۔ ہن جیہڑے ہن باقی دے کم، او وی اللہ کردا ہو جاندے ہن۔ السلام علیکم۔ او، کی حال چال ہے چاچا، ٹھیک ہو؟ کی حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، تسی سناؤ، بہو۔ ٹھیک آ، ماشاءاللہ، بہاراں دا۔ اج کیویں کیویں ساڈے گھر دا دروازہ لبھ گیا تہانوں؟ بس دل کیتا تے آ گیا۔ دل تاں نہیں ہو سکدا تیرا چاچا کیتا ہووے تے توں آیا ہوویں۔ پکی تسلی ہے مینوں کہ کسے کمی ہی آیا ہے۔ ایویں ہی سمجھ لا۔ بس جو سکھ اٹھی گئے، قسمت خراب تے حال بھیڑے۔ آ تیرے کول آیا جٹ۔ چلو۔ سکھ اٹھی گئے، قسمت خراب، کی چاچا، وضاحت نال گل کر۔ اے میرا جیہڑا پتر ہے نا امن شیر، اس میں رات دیاں روئیاں ہوئیاں۔ تے میں بہوں اوکھا تے بہوں ذلیل ہاں۔ کی مطلب امن شیر رات دیاں روائیاں ہوئیاں، کی ہویا؟ ہن توں دھی ہے، تیرے اگے کیہڑے لک ہے؟ ہاں جی، بالکل، الحمدللہ دھی ہاں میں۔ اگوں چاواں تے ڈیڈھ ننگا، پچھوں چاواں تے پیچھا ننگا۔ بے شک۔ کی کسے نوں دسنا ہے؟ اے گل ہے بھئی، جیہڑے ساڈے کول، ساڈے زمیندار ہن نا، بہوں ڈٹ ہن۔ او گل نہیں کردے، گال نال سددے نے اگلے بندے نوں۔ نہیں، او تے میرے نوں وی پتہ ہے، میں اس سائیڈ ول اتنا بھاویں نہیں جاندی، لیکن اے پتہ ہے کہ ادوں دے جپے مشہور ہن چاچا۔ ہن توں ہک ہو کے سارا نظام چلائی نوں بیٹھی۔ الحمدللہ، میرے سر تے میرے بھراواں دے گھر چلدے پئے ہن، انہاں دیاں شادیاں کیتیاں، انہاں دے گھر بنائے، انہاں دیاں بیگماں دے خرچے، میرے گھر دے خرچے، میرے اپنے خرچے، سارے میں آپ ہی کردی پئی ہاں، اللہ چلاندا پیا، چلدے پئے۔ ترے چار چولہے چلائی بیٹھی ہے نا؟ ہاں، الحمدللہ۔ آخر کردی پئی ہے نا؟ بے شک۔ جیہڑا میرا پتر ہے، اس اللہ دے حکم نال پیسے چا لین، 3 لکھ روپیہ۔ تے ہن او بندے میرا گھنٹے بعد دروازہ کٹدے ہن۔ تے او اس تاں لبھنا کوئی نہیں۔ او تاں الحمدللہ او گیا کدے گیا؟ اتھے ہی ودا ہویا ہے، نہاتا دھوتا ہے، ناشتہ کیتا اس سوں۔ تے اتھے ہی ودا ہے۔ احمد شیر بھائی! تے گل سنو، اینوں سمجھا وی، تے جے رکھنا ہی نا اپنے کولوں، تے میں نا اوکھ سوکھ کر کے۔ چاچا، میری گل سنو، میں پہلی گل تے اے، میرے او کسے کم دا ہی نہیں۔ میرے کول اگے اتنے سارے ورکر ہن، میں انہاں دیاں تنخواہاں مسے پوریاں کردی پئی ہاں۔ کسے دی 15,000 ہے، کسے دی 20,000 ہے، کسے دی 30,000 ہے، کسے دی 25,000 ہے۔ تے اسے طرح نا میں اپنا نظام بڑا اوکھا جیہا چلائی بیٹھی ہاں۔ اک دن توں چھٹی کرا کے وی رکھ سکنی ہے، تینوں رکھ۔ چاچا، میرے او کیہڑے کم دا ہے؟ نہ اونوں بولنا آندا ہے، نہ اونوں باہنا آندا ہے، نہ اونوں اٹھینا آندا ہے۔ مطلب، میں تاں اے چاچا نہیں کم کر سکدی۔ ہاں، پچھے اوندی سپورٹ ہے، او میں کرساں، بھاویں لکھ بنیا تے بھاویں 50,000 بنیا یا 30,000 بنیا یا 20,000 بنیا۔ السلام علیکم۔ ہاں بال سدے؟ ہاں، تیرے ابو آئے بیٹھے۔ کی حال؟ ٹھیک آ۔ بہو، تسی گپ لاؤ تے میں مڑ آمدی پئی ہاں۔ باہو۔ ہن کجھ کیتا ہی کوئی نہ کہ او مڑ جڈو ہی رہنا ہی۔ جڈو کی، آمدیوں لا میں اونوں آکھاں بھئی 3 لکھ روپیہ وی دے لا۔ دو دیہاں واسطے آیا ہاں ایتھے رہن واسطے، تے ہن اگاں گل ودھا لئی ہے، تے ہن اگوں ہولی ہولی مڑ اپنیاں ڈیمانڈاں ہی شروع کر دیساں گیا۔ او جیہڑا میرے بوہا پٹی کھلوتا، اونوں کسے لا نال پیار پوچے نال آکھیں تاں اس تیری سن لینی تے من وی لینی ہے۔ کیا ہے؟ نادیہ۔ تے کون بوہا پٹی کھلوتا؟ جنہاں دے دینے نوں۔ ہک واری وی نہیں آیا او تیرے ول تاں۔ لے، میرے ول نہیں آئے۔ بڑیا ایتھے تے ایہا گل ہی کرنی تاں ڈھینی کاشا۔ اللہ، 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 اللہ۔ اے صحیح کیتے ای، توں تے مڑو آکھنا بڈھیا بھئی او تاں گال ہی کڈھ کڈھ کے گئے نا، تے بڑی بدمعاشی کردے نے۔ آکھیا بوہا پئے پٹدے تے او گال نہ بولدے نے، انہاں نوں میں ساری مجبوریاں وکھائیاں نو۔ کوئی سنی اس گل تے کوئی توں چا سنا اونوں۔ ہن میں اگلی گیم چلا لیساں، تیرا سنیہا آ نہیں گیا۔ ہک ادھا نہ دوئے دن، تریے دن چکر لا جاویں۔ ایہا گل کریں پئی، او پیا آہندے نا، اساں تے جتھے نپ لیا نا، اتھے مڑ کوئی نہیں ویکھنا، نہ رن وی ایس ہوئی آ، کی گل بات ہے۔ ہاں۔ اساں تاں عزت کرنا تے رج کے کرنا۔ چلو میں وی آنا تے توں وی آکھو، تے کیویں جس نکل جانی پیسے، 3 لکھ ہو۔ بے شک دی کدی ہور دے کرن لگ پویں۔ او میں مڑ خیر نال مڑ۔ ہاں۔ خیر تاں ہی نا مڑ، ایہو اپنا مقصد کرنا، اللہ اللہ خیر صلا۔ جی، او۔ تے تیرے پتر دا نا چک ہونی پئے گیو ای نا، تے اے ATM machine تے قبضہ ہی آپ کرنا۔ شاباش۔ جا او جے او ناشتہ میرے گھر بناوے نا، تو انہاں آکھی۔ میں اگوں پچھوں سایا ہونا، اوندی خوشامداں کرینا۔ میں نہیں، انہاں دی کیہڑی لوڑ آ خوشامد کرن دی؟ مقصد اپنا حاصل کرنا۔ اللہ، او گئی ہے جو۔ انہاں آکھی روٹی رکھی پکاوے تے چاہ لازمی نال ہووے، تے دوآ میرا اے گلا خراب ہو۔ تے کجھ شندا وچ پا چھڈے۔ ٹھیک ہے۔ ہائے، اے تاں کدی ہو جاوے نا، تے سونے تے سہاگا ہے۔ سانوں کسے دا منہ سنگھنا ہی نہیں پونا تے نہ کسے اگے ہتھ وگانا پونا۔ اے نادیہ تاں کور ہو جاوے تاں۔ آپی، تہاڈے نال ہک گل کرنی آ۔ کیہڑی گل؟ آ جا مشیر۔ ہن دسو۔ میں دساں تاں مڑ ایویں جیہڑا ہے نا، برا لگسی نادیہ بہن نوں۔ او انج ہے بھئی، قرضے والے جیہڑے ہن نا، تہانوں ابے وی دسیا۔ ہاں۔ سرے چڑھے کھلوتے ہن۔ ہاں۔ او پئے آہندے نے انج ہے بھئی، سانوں جتھے لبھ گئے نا، نہیں حیا کرنا اوندی رن دا، تے نہیں آمن شیر دا حیا کرنا۔ ہاں۔ تے میرا دل آ، میں اتھے ہی ودا آواں۔ بھئی اوکھ سوکھ توں چا کریں آ نا۔ تے میں کم کردا وتاں، مڑ کوئی وچوں کٹ وٹ ہو جاوے آ۔ مڑ تھوڑے تھوڑے کر کے تہانوں آپے۔ پہلی گل تے اے امن شیر، اگے تیرے پیو گل کیتی ہے تے میں اونوں وی ایہو آکھیا بھئی میرے توں کسے کم دا نو، کسے وی کم دا نو۔ تینوں پتہ ہے میرا چینل والا کم ہے، نال نال میں فنکشن فنکشن کردی ہاں، تاں میں اپنے بھراواں دے چولہے چلائی بیٹھی ہاں تے اپنا ہی نظام چلائی ودی ہاں۔ تے تنخواہاں وی تینوں پتہ ہے انہاں لوگاں دیاں میں دینیاں ہوندیاں۔ تے تینوں پورے طور کیمرے اگے بولنا وی نہیں آوندا، نہ باہنا آوندا ہے، نہ کھلونا آوندا ہے۔ توں مانگا میرے کسے کم دا نو۔ اس واسطے میں تینوں کم دی واسطے تاں نہیں رکھ سکدی، لیکن اتنا کر سکدی ہاں کہ تیری سپورٹ کرساں، او بھاویں، ہاں، او وی زیادہ دی نہ کرساں، 20,000 بنے یا 30,000 بنے، او مانگا میں تینوں دے سکدی ہاں۔ نہیں، مڑ ملاکھ تے تہاڈا سارا اچھا بھری جاندا ہے، او کم دے وی ہن، انہاں دیاں گلاں وی کم دیاں۔ ملاکھ کیڑا؟ مڑ میری تے گلاں ہی کم دیاں کوئی نہ ہوئیاں، تے میں وی کم دا کوئی نہ ہویا۔ کٹی کھلوتے ہو ساریاں بندیاں چوں مینوں۔ اپنے جیڑھے نوکر جیڑھے بندے میرے کول ودے نا، او کم دے ہن، انہاں نوں بولنا ہوندا ہے، انہاں نوں باہنا ہوندا ہے۔ تے میں کوئی نہیں بولدا منہ چوں، میں کوئی نہیں، مینوں گلاں دا والا۔ جیڑھا ساڈا کم ہے نا، اوندے چ توں نہ بول سکدا، سمجھ آئی؟ اس واسطے میرے کول کوئی نہیں پیسے، تے نہ ہی میں تینوں رکھ سکدی ہاں۔ سپورٹ تیری کرساں، او بھاویں مہینے نوں اپنا یا 2 مہینیاں نوں اپنا۔ نہیں، تسی او 3 لکھ دا کرو جے کرنا ہی نہیں تاں۔ نہیں، نہیں، 3 لکھ میرے کول کوئی نہیں۔ تینوں پتہ ہے، میرا تاں سجا گزارا ہے اپنا۔ تے باقی اے ہے سپورٹ تیری میں کرساں۔ جے ہن او مگروں ایتھے آ جاون تاں بزتی تاں۔ تے میں تینوں آکھیا قرضہ چا؟ میں تینوں آکھیا ہے، پچھے آ جاون؟ تے دوئی گل، میرے بوہے تے نا کوئی بندہ ویسے وی آ گیا نا تے میری بزتی بن جانی۔ اس واسطے تہاڈی مہربانی ہے، تسی ایتھوں جاؤ، اپنا ڈٹھا کرو۔ سنا، بن گئی عزت تو بہن، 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 بہن۔ ملاکھ واسطے اے ہے نو، اپنے واسطے، اپنے دے سرے چ متریندے نے بندے۔ ملوک لٹ لٹ کے انہاں نوں کھادی پیتی جاندا ہے۔ ساڈی واری اے سیانے ہو گئے۔ پہلی گل تاں اے ہے، پیسہ میرا ہے، مینوں ملک لٹ لٹ کے کھاوے یا دو جہانی نہ کھاوے۔ ہن تاں اٹھی بہت۔ تے تیری مہربانی ہے، اتھوں آئندہ واسطے مر وی گئی ہو نا تے انہاں دے بوہے تے نہ آویں پئی۔ تینوں ہی چاہ چڑھیا ہویا ای۔ چاہ چڑھیا ہویا۔ میں تاں تینوں اوسے ویلے آکھیا کہ نہ جاویں، نک بوڑ کے توں آکھیا، نہیں، نہیں، ادے ہی جانے آں، ادے ہی جانے آں۔ ہن رج لئی۔ اپنی تاں میں بزتی برداشت کر لینی، پر رہن دی وی کائے نہیں۔ اگلی وی بھوں کڈھ لا، بھئی اپنی بزتی میں برداشت کر سکدی ہاں، لیکن تیری نہیں۔ ہاں۔ انوکھا گھر والا توں لئی ودی، بھکھا شوقین تے بوجھے چ گاجراں۔ آیا وڈا میرے نال کم کرن والا، کسے نہ کھاتے دا۔ نالے میں تیرا کیوں قرضہ لاہواں؟ وجہ؟ میں کی تیرا ٹھیکہ چایا ہویا ہے؟ میں تینوں آکھیا اتھے قرضہ چا لا 3 لکھ؟ پھٹے لعنت اے تیری زندگی تے، ہٹا کٹا ایں توں، توں اپنا کم کر۔ مڑ مینوں لوکاں دی سناندا پیا، لوکاں دے تسی خرچے چائی بیٹھے ہو، لوکاں تے فضول خرچہ کردے پئے ہو۔ بھئی پیسہ میرا، تکلیف تینوں کیڑی شے دی ہے؟ تیری بہن دی کمائی ہے میرے کول، کسے نہ کم دا۔ تیلی لائی ودا ای تے اگ لائی ودا ای، کدی کسے دے کنی لگا ہوندا ای، کدی کسے دے کنی لگا ہوندا ای۔ اللہ سوہنیا، ایہو جیہے بندیاں نوں چیندا وی نہیں۔